السلام علیکم جی دوستو، تہاڈا اپنا لالا وقار۔ تے کیونکہ ساڈا پنجابی چینل آ، ساڈے کم کساناں والے، ساڈا کلچر آ، اسیں کردے ای ایہہ کم آ۔ تے ہن تہانوں ساریاں نوں پتہ وا کہ قربانی دی عید الحمدللہ آ رہی اے قریب۔ اللہ دی ذات پاک سانوں ساریاں نوں دیکھنی نصیب کرے، ساریاں نوں اللہ پاک اپنے حفظ و ایمان چ رکھے۔ تے ساڈے کچھ جانور جیہڑے اسیں پالی دے آ ہر سال، تے ایہناں نوں فیر عید تے ویچی دا وا، اور ایہہ بڑے پیار نال تے بڑے شوق نال پالے جاندے آ۔ تے ایس ٹائم ایہہ وچھے آ جیہڑے، ایہہ قربانی تے سیل ہون واسطے آ۔ اسیں ایہناں نوں یعنی کہ قربانی تے سیل کرنا وا۔ ایہہ پالے گئے بڑے پیار نال، بڑے محبت نال۔ دیکھو کڈے کڈے ماشاءاللہ خوبصورت آ ایہہ۔ اگر تے تسیں کہو نا کہ ایہناں دی قیمت دے کے ساڈے کول لے کے جانے، ایہہ قیمت کوئی نہیں۔ اگر سال دی اسیں کیلکولیشن کڈھیے تے 1 روپیہ وی مل نہیں پیندا، کیونکہ جیہڑی جیہڑی ایہناں تہاڈی خوراک آ نا، ایہناں نوں دئی دی، اسیں تہانوں اگر دسن لگ پئیے تاں تسیں خود کہو گے۔ ایہہ صرف اسیں ایس واسطے پالدے کہ ساڈا اک شوق آ، ساڈا اک پنجابی کلچر آ، ساڈا ایہہ اک کہہ لو کہ ایہہ ساڈی ساہواں دے نال جڑیاں ایہہ گلاں وا، یعنی کہ اسیں کسان بندے آں، ساڈے نال ایہناں نوں پیار آ۔ اسیں جنی دیر تک ایہناں دی سیوا نہ کر لئیے، جنی دیر تک جانور رکھ نہ لئیے، سانوں سکون نہیں آؤندا۔ تے ایسے طرح ایہہ چار وچھے آ ماشاءاللہ، پہلے وی اک ویڈیو بنائی سی، اوہ وک چکے آ۔ ایہہ وی ایسے طرح سیل ہونے آ۔ تے ایہہ تہانوں دکھا رہے آں اور بڑی مناسب قیمت تے اسیں دئی دے آ۔ اسیں کوئی ایہہ نہیں کہ وپاریاں طرح کہہ لو کہ بہت زیادہ مل نہیں، بالکل مناسب۔ اور تسیں دیکھ سکدے او، تہانوں میرا کیمرہ مین دکھائے گا انشاءاللہ کلوز کر کے کہ کڈے کڈے خوبصورت اور کداں ماشاءاللہ پلے آ، سوہنے لگدے آ، خوبصورت۔ اور قربانی ہوندی خوبصورتی دی آ۔ قربانی تے گوشت the rate نہیں لگدا، قربانی تے صرف خوبصورتی the rate لگدا، جیہڑی چیز دل نوں اچھی لگ جائے۔ تے کوشش کیتی اے ماشاءاللہ کہ دیکھو سوہنے پالے اپنے ولوں، اگوں اللہ دی ذات پاک خیر کرے۔ آ دیکھو تن، دو اک رنگ دے آ، ایہہ سفید رنگ دا وا۔ ہالے ایہناں نوں اسیں تیار کرنا وا، کہہ لو کہ ایہناں نوں ہالے نوایا شوایا نہیں گا، ایہناں نوں گانیاں شانیاں پا کے بہت خوبصورت لگن گے۔ اور ایہہ چٹے رنگ دا، ایہہ وی ماشاءاللہ، یعنی کہ سارے بڑے پیار نال پالے آ اور بڑے، یعنی کہ مارنا مورن والا وی ایہناں دا کم کوئی نہیں۔ تے جیہڑے میرے بھائی نوں، دوست نوں قربانی واسطے جانور چاہیدے ہون، اوہ اسیں کانٹیکٹ نمبر اپنا دے دیواں گے یوٹیوب تے، اور ساڈے نال رابطہ کر سکدا وا اور اوہناں نوں مناسب توں مناسب قیمت نال ملن گے، جنی کو ایہناں دی قیمت ہے وا۔ اور انشاءاللہ تعالیٰ جیہڑا بھائی لئے گا، اوہ یاد کرے گا۔ اور ایہہ ونڈے نال پلے ہوئے نہیں گے، ایہہ یعنی کہ دیسی طریقے نال اسیں پالے آ۔ ہن عام رواج چل گیا کہ جس طرح برائلر وا تے تسیں دیکھیا تے اپنا دیسی مرغا وا، اوہ جیہڑا برائلر آ، اوہ خوراک نال پلیا ہوندا وا۔ ایہدے وچ وی ایہہ نظام چل گیا، جیہڑے فارماں تے پلدے آ، اوہ برائلر والا حساب آ۔ کیونکہ ایہہ اسیں جیہڑے آ، ایہہ اسیں اپنے ہتھیں ایتھے گھر پالے دیسی طریقے دے نال۔ کہہ لو کہ ریڑھیاں اگے وی ایہہ وگدے آ، پٹھے وی ساڈے لیاؤندے رہے آ ایتھوں۔ ایہہ مثال آ کہ ایہناں دی چربی نہیں ہے، ایہہ پیور اوداں خوراک نال پالے گئے آ۔ تے جیہڑے جیہڑے میرے دوست نوں وچھے چاہیدے ہون، ساڈا کانٹیکٹ نمبر آ جائے گا اور وچھے تسیں دیکھ لو گے۔ ہور وی ساڈے کول ہیگے، اوہناں دی ویڈیو تہاڈے سامنے پیش کراں گے۔ اودھرلی سائیڈ تے وی بجھے آ، ایہہ جیہڑا سائیڈ تے کیتے آ۔ ہن تہانوں اگلے پاسے وی دکھاؤنے آں۔ وچھے ماشاءاللہ ودھ توں ودھ آ، ایہہ سارے دیسی آ۔ تسیں دیکھو گے کہ ایہہ دیکھو، دیسی طریقے نال، کوئی فارم والا نظام نہیں ساڈے کول۔ دیسی طریقے نال ای بنھے آ، دیسی طریقے نال ایہناں نوں، آہ ریڑھیاں جیہڑیاں کھلوتیاں دسدیاں، ایہناں دے پٹھے وی لیائی دے آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ یعنی کہ اوہ جیہڑا وڈے لیول they آ، ایہہ تھوڑے جیہے اوہناں توں یعنی کہ چھوٹے، اور ایہہ اوہناں نالوں وی زیادہ یعنی کہ ریڑھی چ اجے تک جپدے آ۔ ٹھیک ہو گیا، اک اپرلے پاسے بجھا وا۔ ایسے طرح یعنی کہ جنوں جنوں وچھے جس حساب دے چاہیدے ہون، ساڈے کول اوہ وچھے موجود آ۔ اور ہور تہانوں دکھاؤنے آں ایدھرلی سائیڈ تے۔ آہ میرا کیمرہ مین انشاءاللہ تعالیٰ دکھائے گا، اللہ خیر کرے۔ ایہہ دیکھو، اور میں تہانوں مزے دی گل دساں، وچھے سارے ای پالدے آ، وچھے سارے ای پالدے آ۔ ایہہ وچھا تسیں دیکھ لوو، اجے تک ہن دوندا ہویا وا ایہہ۔ یعنی کہ ایہہ جیہڑے وچھے چوگے ہو جاندے آ، وچھے لبھ جاندے بڑے بڑے جوان، لیکن دوندے گھٹ لبھدے آ۔ ایہہ وچھا تسیں غور نال، ایہدی ویڈیو تہانوں میرا کیمرہ مین دکھا سکے۔ ساجد بھائی نوں تھوڑا جیہا پھڑنا اگوں نس توں۔ اور ایہہ ہن دوندا ہویا جے، اور تسیں چیک کر لوو، اور کوئی خوراک نال نہیں۔ ایہہ دیکھ لو، ہن دوندا پیور ہویا، یعنی کہ ایہدا قد، ایہدی ہائٹ دیکھو، اور ایہہ اجے دوندا وا۔ ایسے طرح دے نال پرلے پاسے وچھا بجھا وا، اور ایہہ ساڈیاں گائیاں وا دیسی، یعنی کہ جیہڑیاں بچے دیندیاں تے اسیں ایہناں نوں پالی دا وا۔ باقی ایہہ چھوٹے آ۔ تے دوستو، گل کرن دا مقصد ایہہ آ کہ وچھے تسیں ہور وی لے سکدے او، لیکن ایہہ چیز آ کہ تہانوں دیسی نہیں لبھن گے، فارمی وچھے لبھن گے۔ اوہناں دا گوشت وی کھان والا نہیں، کہہ لو کہ اوہناں دا ایہہ برائلر کھان والا حساب آ، اور ایہہ پیور دیسی آ۔ تہاڈے سامنے سارا نظام، کوئی ساڈے کول فارم نہیں، کوئی اوہ چیز نہیں، اسیں دیسی طریقے نال ای پالدے آں، جس طرح کہ پرانے لوک پالدے سی۔ تے جیہڑے میرے ویر نوں، بھرا نوں، دوست نوں اگر کوئی وچھا چاہیدا ہووے تاں ساڈے نال کانٹیکٹ کر سکدا، ایہدے اتے موبائل نمبر آ جائے گا اور مناسب قیمت دے نال تہانوں اپنا ایڈریس we ایہدے اتے اسیں دس دینے آں۔ ساڈا فیصل آباد دے نال ڈجکوٹ آ، سمندری روڈ تے، ڈجکوٹ دے نال ساڈا پنڈ آ، چک نمبر 87، گھاہ بے، بابے دی بیل توں وجدا وا۔ تے ایہہ اسیں بڑے سانبھ کے رکھے آ، اج کل ایہناں نوں کڈھی دا وا تے یعنی کہ ویچن واسطے ہن اسیں ایہناں نوں سائیڈ تے کیتا وا۔ ایہہ اللہ خیر کرے تے آہستہ آہستہ تہانوں ایہہ ساریاں دے وزٹ، ہور وی وچھے ہیگے، تہانوں تے انشاءاللہ تعالیٰ دکھاواں گے۔ تے جیہڑے میرے ویر بھرا نوں، دوست نوں قربانی واسطے وچھا چاہیدا ہووے جانور، انشاءاللہ تعالیٰ اک دفعہ لے کے جائے گا تے دوسری دفعہ کہن دی ضرورت نہیں پئے گی، خود ساڈے نال کانٹیکٹ کرے گا، ساڈے کولوں لے کے جائے گا۔ ایہہ دیکھو، ایہہ سائیڈ تے آ، اوہ وی اسیں نہوا دھوا کے سارے سائیڈ تے کر دینے آ۔ جدوں ایہناں نوں گانیاں شانیاں پائیاں، عین سوہنے لگن گے۔ اور قربانی ہے ای سون دی اے، سدھی تے صاف گل آ، قربانی تے سون the rate لگدا وا، گوشت the rate نہیں لگدا۔ تے دوستو، ایہدے نال ای میری اج دی جیہڑی ویڈیو وا، ایہنوں میں ختم کرنا چاہندا واں۔ اور نیکسٹ وی جیہڑے وچھے ہوئے، اوہناں دی وی تہاڈے سامنے تصویر اپلوڈ کراں گے ویڈیو بنا کے، تے کانٹیکٹ نمبر میں دے دیندا واں۔ اگر جے ایہنوں کسے نوں چاہیدے ہون، اوہ میرے کانٹیکٹ موبائل نمبر تے میرے نال کانٹیکٹ کر سکدا وا اور ایتھے آن کے دیکھنے ہون، دیکھ سکدا، جس طرح وی یعنی کہ مناسب قیمت آ۔ تے دوستو، ایہدے نال ای میری اج دی جیہڑی ویڈیو آ، ایہہ ختم کردا میں ایہنوں۔ تے میں اپنے ویراں نوں، بھراواں نوں اک چھوٹی جیہی ریکویسٹ کردا، نویں ویکھن والیاں نوں، کہ میرے چینل نوں ضرور سبسکرائب کر لئیو، کیونکہ آؤن والی ہر ویڈیو جیہڑی آ، اوہ تہاڈے تیکر پہنچدی رہوے۔ بیل آئیکن نوں ضرور نپ لینا وا۔ اور اللہ دی ذات پاک تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ اللہ پاک ساریاں نوں عید قربان دیاں خوشیاں مبارک کرے۔ دوستو، سارے دوست میرے واسطے دعا کریو۔ السلام علیکم۔